حسین یا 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 حسین. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابی القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین. اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الناس اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثَىٰ وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خَبِيرٌ. صدق اللہ العلی العظیم. صلوات اللہ محمد و اہل بیت. دعا ہے اللہ وحدہ لا شریک کے ذکر خیر دے صدقے نال ساڈے گناہ معاف فرمائے اور اس ذکر پاک دے صدقے نال خالق کائنات تمام خواتین و حضرات دیاں دلی دعاؤں قبول اور منظور فرمائے. پانی مجلس کی توفیقات خیر چ اضافہ فرمائے. 10 نومبر کو کوئی مجلس سی کالو کے ضلع شہید ہو رہا کالو کے اتنے حاضر ہو رہا انشاءاللہ. میں پتہ نہیں نال بچہ آج نہیں اللہ صاحب کے پاس سید فرحان بارہ شاہ صاحب ذکر مظلوم میں کا بلا گیا. ہاں ٹھیک ہے. فرحان لبارس صاحب انشاءاللہ لوہا پر. میرے محترم سامعین، میں جناب کے سامنے 2-3 دعاواں دہرائیاں نے. ہمیشہ میں خطبہ پڑھن تو بعد دعاواں دہراندا رہنا کہ اللہ پاک اس ذکر دے صدقے نال مومنین دیاں دعاواں قبول فرمائے. پھر میں دہرائی کہ خالق کائنات بانیاں دے نظر دی توفیقات دے خیر چ اضافہ فرمائے. اور آج میں ایک دعا چ اضافہ کر رہا ہوں. خالق کائنات پاکستان دی معیشت بہتر فرمائے اور مہنگائی چ اللہ پاک کمی فرمائے. یہ میرا باقاعدہ دعا بچا تے گئی سی. ہر بندہ چاہتا مہنگائی ختم ہوئے، لیکن میں محسوس کیتا ہے ایک دن پہلے میں محسوس کیتا ہے کہ مہنگائی صرف بندیاں دے جسماں تے اثر نہیں کر رہی، بندیاں دے دماغاں تے بھی اثر کر رہی. بندیاں دی روح تک زخمی ہو گئی اس مہنگائی کی وجہ. پہلے بندے گلا شکوہ کرتے سن، چینی دا گلا، تیل دے ود جان دا گلا، ڈالر دے تھلے نہ ہونے دا گلا، شکوے بندے کرتے ہیں. لیکن میں محسوس کیتا ہے کل ایک میں ویڈیو آ جاندی آواز آ جاندی کل میں محسوس کیتا ہے ایک ویڈیو ویکھن تو بعد کہ بندیاں دے دماغ تے بھی مہنگائی اثر کر رہی، لوگاں دیاں دماغاں تے بھی مہنگائی اثر کر رہی. یہ جڑی شدت ہے نا جی، سیاست دی شدت، مہنگائی دی وجہ تو ہے، اور مذہب دی شدت بھی. یہ مہنگائی دا بھی اثر ہے، مذہبی شدت دا. جڑا بندہ آسودہ حال ہے، جڑا آسانی نال بل دے سکتا ہے، جنہوں کوئی پار نہیں، وہ دے وچ شدت دی کمی بڑی بات کریں. وہ گل کرے گا تو شدت پسند ہو کے نہیں کرے گا، وہ تھوڑا جہا ٹھنڈا ہو کے گل کرے گا جڑے بندے کو پیسے نہیں. میں دعا کر رہا ہوں اس واسطے کہ میرے خلاف ایک بندے نے باقاعدہ بیان جاری کیتا ہے کہ میں عزت سادات پڑھی ہے. انہیں سیاق و سباق تو ہٹ کے میرے اس بیان میں عزت سادات پڑھی ہے. میں کہوں سادات دی عزت پڑھی، انہوں نے نہیں اچھی لگی گل. چلو سیاق و سباق تو ہٹ کے انہوں نے بیان دیتا ہے سامنے، تو میں تو نظر تو نہیں آئے ہے وہ آڈیو بیان. وہ پھر انہوں نے میرے خلاف کچھ گلاں کیتیاں نے. یہ مطابق بہتری غلط گل ہے، یہ تو غلط کر رہے ہیں. تقوی معیار ہے اللہ دے ہاں، خاندان کوئی معیار نہیں. اللہ دے ہاں خاندان کوئی معیار نہیں، نسب کوئی معیار نہیں. یہ تقوی دی بنیاد تے بندے جنت جانا ہے، تقوی دی بنیاد تے بندے کامیاب ہونا ہے. یہ جڑا نسب ہے یا سید ہونا ہے یا کسی بڑے انسان دا بیٹا ہونا یا وہ دی نسل ہونا، یہ کوئی دین شامل نہیں. انہاں دلائل بھی کوئی دیتے. وہ پھر میں سوچتا رہا ہوں آخر میرے خلاف سی، میں سونی تو دھیان نہ سی نا، میں دھیان نہ سنتا رہا ساری. وہ گفتگو دے دوران انہیں ایک جگہ نا انہاں فرمایا کہ یہ ٹیچر ریٹائر ہے تو میں پروفیسر ریٹائر. انہاں فرمایا کہ میں پروفیسر ریٹائر ہو کے نہ مکان میرا یہ جڈا ہے نہ گڈی یہ جڈی ہے.
میری گڈی بھی ایڈی نہیں تو مکان بھی ایڈا نہیں، حالانکہ میں پروفیسر رٹایا، لہٰذا یہ جھوٹ بول بول کے انہیں پیسے بنائے نے۔ وہ پھر میں انہوں دی ساری ٹینشن سمجھ گیا کہ انہوں دے ذہن تے مہنگائی دا اثر، میں سمجھ گیا مہنگائی دا اثر ہے، اس واسطے کہ وہ مہنگائی دا اثر مت سمجھ، مہنگائی دا اثر ہے نا انہوں دے ذہن تے ہو گیا ہے۔ وہ ہن بڑے بڑے مینوں بندے نہ دسن لگے، پہلا انہاں 3 بندے آکھے نے کہ عالی نسب سن، بڑے لوگ سن تے قرآن انہاں دی مذمت کیتی ہے، حالانکہ نسب انہاں دا بڑا بلند سی، قرآن انہاں دی مذمت کیتی ہے۔ ہن کردے نے پے اصل وچ سادات دی مخالفت، اندر انہاں دے سادات دی عزت دی مخالفت ہے۔ ہن میری رد پیش کرن لگے نے، دماغ تے مہنگائی دا اثر میں دسن لگا کنا کو ہو چکا۔ فرماندے کی فرماندے پہلے انہاں واسطے دعا کرنا کہ اللہ پاک انہاں نوں آسودہ حال فرمائے، اللہ پاک انہاں تے اپنا کرم و فضل نازل فرمائے، انہاں دا بھی گھر بڑا ہوئے، انہاں دی گڈی بڑی ہوئے، دعا تے کرنا میرا حق بندا۔ اس واسطے میں سمجھنا جڑا بندہ ٹینشن چ ہوئے نا انہوں گالا نہیں کٹی دیا، دعا کری، دعا ہی کر رہے ہیں انہوں واسطے دعا کر۔ وہ انہوں نے قرآن دیاں آیتاں دا حوالہ دیتا، انہوں نے کہا ایک بندے 3 بندے بڑے عالی نسب سن، کوئی نسب نے فائدہ نہیں دیتا، قرآن وچ انہوں دی مذمت آئی ہے، اگرچہ عالی نسب سن، اگرچہ بہت شکریہ عالی نسب سن، بڑے لوگ سن، یہ فرمایا ہے، میرے کو ویڈیو موجود ہے۔ وہ پھر جڑا آکھے گا میں انہوں بھیجاں گا ورنہ تے ضرورت نہیں پینی۔ انہوں نے فرمایا کہ بڑے بڑے لوگ جنہاں دا نسب بڑا بلند سی، انہوں دی قرآن وچ مذمت آئی ہے، کی فائدہ دیتا ہے انہوں نے نسب نے، ایتھوں شروع ہوئے ہیں۔ تے جڑے 3 بندے فار ایگزامپل انہوں بیان فرمائے نے، وہ فرماتے ہیں ایک ابو لہب، ایک حارث بن نعمان فاری، تو ادھروں دیکھنا جی، اور تیسرا جڑا بندہ دسیا نے وہ فرماتے ہیں ولید بن مغیرہ، وہ فرماتے ہیں یہ متعلق قرآن 10 خصلتاں جی قرآن بیان کیتیاں نے تے ایڈے نسب نے انہوں کوئی فائدہ نہیں دیتا۔ ایڈا تیسرا بندہ ہے سورہ قلم دی ابتدا جو ذکر ہے، اس ویلے میرے سامنے سورہ قلم موجود ہے، میں تو انہوں ذہنی ٹینشن دسن لگا کہ مہنگائی کتھوں تک اثر کر گئی، نہ انہیں دسنا لگا میں مہنگائی کتھوں تک اثر کر گئی ہے۔ ہن عالی نسب جنہیں پڑھے نا بڑے بندے دسے نے کہ بڑیاں پیواں دے پتر سن تے نسب انہاں دا بلند سی تے فائدہ کوئی نہیں ہویا۔ اے وہ قرآن جی تے اے وہ سورہ مبارکہ قلم ہے، وہ فرماندے نے کہ اللہ پاک نے او دے متعلق دسیا ہے کہ وہ جھوٹا بھی ہے، قسمہ کھان والا بھی ہے، ذلیل بھی ہے، عیب بیان کرنے والا بھی ہے، چغل خور بھی ہے، وہ نیکی تو منع کرنے والا بھی ہے، حد چوں نکل جانا والا بھی ہے، معتدن عصیم ہے۔ ہن تسی اندازہ لاؤ کہ مہنگائی کتھوں تک اثر کر گئی ہے۔ فرماندے اتل من بعد ذالک الزنیم، اور اس کے بعد اللہ نے فرمایا آپ آخری بات یہ ہے کہ یہ حرام زادہ ہے۔ اللہ پاک نے اس بندے دے متعلق اتلم بعد ذالک الزنیم ہے کہ یہ بندہ زنیم ہے۔ ہن تسی اندازہ لاؤ 4 ترجمے میں دے اج جناب دے سامنے کر دینا۔ پہلا ترجمہ وہ کیتا جی اشرف علی تھانوی صاحب نے، زنیم دا ترجمہ اشرف علی تھانوی، اختلاف ہونا بکری گل ہے لیکن میں ترجمہ پیش کرنے لگا۔ 4-5 تھان سامنے سٹے ہون تے کوئی نہ کوئی دے وچوں لینا ہی پیندا ہے نا، تانوں پتہ کھول کھول کے تھان سٹی ہوندے نے وہ تاکہ کچھ نہ کوئی لجو کے 2 میٹر لے جائے گا۔ میں ترجمے 4 کو سٹن لگا، جڑا پسند آئے گا وہ رکھ لیں۔ وہ فرماندے ہیں جس بندے نے پیغمبر کی گستاخی کی اس کے متعلق اللہ فرماندہ ہے حبیب اتلم بعد ذالک زنیم، یہ زنیم ہے جڑا میرے کو قرآن ہے یہ ترجمہ آیا بے نصیب، یہ ترجمہ پڑھ لگا۔ یہ اشرف علی تھانوی صاحب نے فرمایا ہے حرام زادہ۔ اس تو بعد شاہ فہد قرآن کریم پرنٹنگ کمپلیکس سعودی عرب، انہاں حرام زادہ نہیں آکھیا، انہاں فرمایا ولد الحرام۔ چلو اے پسند ہے رکھ لو۔ تیسری گل جڑی کیتی ہے قادری صاحب طاہر القادری صاحب، انہاں نہ حرام زادہ لکھیا ہے، انہاں اے دے متعلق قبلہ گستاخ رسول دی گل ہو رہی، نہ ولد الحرام لکھیا ہے۔ وہ ارشاد فرماندے نے طاہر القادری صاحب کہ اس کی ماں نے بھی تصدیق کر دی تھی کہ جس کا کہلواتا ہے اس کا نہیں۔ یہ بھی ایک معنی ہے جی، اس کی ماں نے تصدیق کر دی تھی کہ جس کا کہلواتا ہے اس کا نہیں ہے۔ اگر کوئی بریلوی دوست بیٹھا ہوئے تو اعلیٰ حضرت بریلوی
رضا خان صاحب بریلوی بہت شکریہ قبلہ انہوں نے جڑا ترجمہ کیتا ہے انہاں پھر اخیر کیتی ہے جی بڑے لوگاں دی گل جی اسی تے انہیں جوگے نہیں اسی کہڑا ترجمہ کرن جوگے ہاں ہویا ہوایا لے انہیں ہاں ہویا ہوایا آج کل بچے فاسٹ فوڈ کھاندے نے گھر دی روٹی نہیں کھاندے ادھر باہروں ہی منگوا لیندے نے ایک لفافہ ادھر کٹ کے کھا لیندے نے لو جی اب سارے ترجمے کدھروں ہی آئے نے پہلا ترجمہ پڑھے اشرف علی تھانوی صاحب کا دوسرا جناب شاہ فہد قرآن کریم پرنٹنگ کمپلیکس کا اور تیسرا ترجمہ طاہر القادری صاحب کا اور چوتھا ترجمہ اعلیٰ حضرت بریلوی احمد رضا خان صاحب بریلوی انہاں پھر کمال کیتی ہے وہ فرماندے ہیں دراصل کنز الایمان اچھے 9 بندوں کو شک تھا کہ یہ میرا ہے تسا تو جو فرما لے جانا اچھا ہوں تسی اندازہ لاؤ کہ جنہ دے متعلق سارے علماء نے انہوں نے کسے ولد الحرام لکھے ہے انہوں نے کسے حرام زادہ لکھے ہے کسے لکھے ہے وہ دی ماں نے تصدیق کر دیتی سی جدہ کہلواندہ ہے وہ دا نہیں اور کسے عالم نے آنکھے ہے کہ دراصل واقعتا نہیں کئی بندوں کو شک تھا کہ یہ میرا ہے تو ہوں تسی مہنگائی دا اثر دیکھو کہ جنہ میری مخالفت کیتی ہے جنہوں قرآن ولد الحرام پہ آندا ہے اللہ دیا بندیا تو کتھے پڑھاندہ رہا ہے تے اجے تک وہ کالج جیوندہ جاگدہ کھلوتا ہے امارت جتا تو پڑھاندہ رہا ہے تے تیرے پڑھائے ہی میرا ہر پی ایچ ڈی کر گئے ہوں گے جنہوں قرآن حرام زادہ کہے وہ عالی نسب نہیں ہوتا ہمارے گا تو نہیں کرتا نسب نے فائدہ نہیں دیا نسب نے فائدہ کوئی نسب ہے ہی نہیں تو فائدہ کہتا ہوگا میرا خیال ہے کہ ایک ہی گل کافی ہے آج فریج تے لکھا ہوتا ہے نا نام ہی کافی ہے میرا خیال ہے ایک ہی گل کافی ہے جنہوں قرآن انہا لفظہ زنیم دے لفظ نال یاد کر رہے ہیں تو انہوں عالی نسبہ شامل کر دیتا ہے اور اب دے خدا ایہو جہاں بندہ تے متقی بھی ہو جائے رہندہ تو پھر ہوئی ہے نا بہت شکریہ مولا تعالیٰ جزائے خیر دے وے بس ایک گل ہے میں قرآن حکیم دی ایک آیت پڑھنا جی سارے بندے شامل نے تے اگے انہیں بڑا بڑا کچھ لکھے ہے اگے سارے گستاخاں دے نام لکھے نے حضرت نوح دے بیٹے دا بھی ذکر کیتا نے پھر حضرت آدم علیہ السلام دے ایک بیٹا جہنم میں او دا بھی ذکر کیتا نے آئمہ دے وچوں بھی کئی ایسے بندے جنہاں آئمہ دی مخالفت کیتی ہے انہاں دا ذکر کیتا نے او بھی بڑے بندے دا پتر تے او بھی پیڑا نکل پیا او بھی بڑے بندے دا پتر تے او بھی پیڑا نکل پیا انہاں سارے پیڑے لکھے نے پیڑے کٹ کے نا سارے بڑیاں بڑیاں دے پیڑے شاہ جی بڑیاں بڑیاں دے پیڑے مثلا آدم دا بیٹا علیہ السلام دا پتر وہ بھی جہنم میں ٹر گیا نوح علیہ السلام دا پتر تے وہ بھی جہنم میں ٹر گیا وہ دے واسطے میں ایک ہی گل کرنا تاکہ گل واضح ہو جائے حضور کسی کا بھی بیٹا ہو جو حجت کا منکر ہو جائے وہ نکل جاتا ہے سبحان اللہ مہربانی کی بنا میرے کو قرآن پاک کے سورہ مبارکہ ہود ہے حضرت نوح علیہ السلام دے بیٹے دے متعلق خالق نے فرمایا لیسا من اہلکا یہ تیرا بیٹا ہے لیکن اہل نہیں ہے تیرے اہل نہیں ہے جنہا پسرے نوح بن گیا ہے اللہ دے بنے اہلیت ہی نہیں رہی اہل ہی نہیں رہا پاکستان تے سمجھان دی لوڑ ہی کوئی نہیں نا اہل کی نوح اندن میرا خیال ہے سارے نے پتہ لگ گیا ہے کسے دا ناہل ہو گیا تو کسے دا ہونا رہا پتہ نہیں کی اتھے ہوتا پیا میرے عزیزو ناہل ہو گیا جڑا حجت نو چھڑ دیندہ ہے جعفر صادق دا پڑھا حضرت موسیٰ کا علیہ السلام دا کو بیٹے دا بھی حوالہ دیتا نے حضرت امام حسن رزقی نال کو حوالہ دیتا اللہ دیا بندے آدم تو لے کے مہدی تک جو حجت کا مخالف ہوتا ہے ہاں اس کو نصب بھی فائدہ نہیں دیتا یہ مطلب ہے اتنی نہ تو پیڑے پیڑے سارے کٹ کے تو سادات دی عزت مخالف ہو جائے پیڑے پیڑے سارے کٹ کے ایک کو جملہ آنا انشاءاللہ آیت مجیدہ پڑھنا جدہ منڈا پیڑا نکل پایا بندہ شریف ہوئے بندے بڑے بڑے اترے ہوئے وہ ہر دکان تے بے کے آندے نے پیو شریف دادا شریف ایک ہورے کدے تے گیا جے ایک ہورے کدے تے گیا پہلا تو پیو نو شریف آندے نے پھر دادے نو شریف آندے نے پھر او دی چگل خوری کر دینے غیبت کر دینے کہ وہ پیڑا نکلیا وہ جڑے شریف ہوندے نا وہ بھی وہ دے کے منت کر دینے کہ جیڑ ساڑھا پیڑا نکل ہی پیا نا تے بس کر خیر ہو جی مہربانی ہر دکان تے بہ کے چھڑ چھڑی شریف آدمی سن بڑے لوگ سن وہ سانو بڑیا بڑیا کر کے اخیر جڑی گل دسنا ہے وہ ساڑی تے چھڑ دے میں حیران ہوں کہ چار دکانہ تے بہ کے کسے پیڑے دا ذکر کیے ہووے چنگے دا ذکر ہو دا 4 واری کری کے پیو چنگا دادا چنگا نانکے چنگے داد کے چنگے ایڈا پیڑا وہ آندے نو چھڑ چھڑو جے تیرا پیڑا نکل پہ تو پھر
اللہ دیا بندہ تو چھٹ ہی چھٹن نو سمجھ لے چھٹنا آنجھ ہنو چھٹ ہی چھڑے آؤ شیخو پورے آلے ہو میں اللہ تے سوال کر لگا میرے خالقہ آدم بھی علیہ السلام تے نوح بھی علیہ السلام ان اللہ حصطفیٰ آدم و نوحن آدم کو چننے والا بھی تو ہے نوح کو چننے والا بھی تو ہے آدم بھی مصطفیٰ نوح بھی مصطفیٰ ایڈے کمال دے بندے جے انہوں دے منڈے پیڑے نکلی پہنے تے تینوں ایڈا اشتہار کٹن دی گڑی لوڑ سی زیارت کرو اشتہار دی زیارت کر لو یارہ اشتہار دی زیارت کرو نا اے اشتہار ہے جنہوں نہ خطرہ مین دا نہ نیری دا نہ کسے بچے دا کو لا نہ جائے اللہ فرماتا انہا نحنو نزلنا ذکرہ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ہم نے نازل کیا ہے نا ہم حفاظت بھی ہو کریں گے اللہ نے قرآن مکملہ نازل کیتا ہے ادھا محافظ بھی اللہ ہے ادھا آدم دے بیٹا دا ذکر سورہ حودج موجود ہے اللہ معاف کرنا المائدہ سورہ المائدہ حضرت آدم دے بیٹے دا ذکر موجود ہے جنہیں پرانو قتل کیتا تے جہنم میں ٹر گیا سورہ حودج حضرت نوح دے بیٹے دا ذکر موجود ہے جس کشتی نجات نو چھڑیا تے جہنم میں ٹر گیا میں کہ ایڈے بڑے بندے تے علیہ السلام سوچ یار اللہ دے بندیا اے نسب دی بستی واسطے اللہ نے آیتہ نازل کیتی ہیں جڑی میں نو سمجھ آئی ہے میں دسنا ایڈے بڑے بندیاں دے پتر تے دو بے جہنم میں گئے نے تے اللہ قرآن چ اشتہار کر دیتا ہے جیوں جیوں انہوں پڑھیے وہ ثواب دے ہی جاندا ہے جیوں جیوں پڑھیے ثواب دے ہی جاندا ہے انہوں تراویہ چ پڑھیے تا ثواب آواز رہو بھائی مجلس سے پڑھیے پھر ثواب قرآن سے پڑھیے پھر ثواب دسویں سے پڑھیے پھر ثواب جیوں جیوں دہرائیے اللہ ثواب دیندا نا ثواب راضی ہو کے دیندا نا میں کہ اللہ ایٹی گل اڑا اڑا کے کمال ہے بھائی سارے پیڑے تو سوچ لینے تے جنہاں دے نسب دا دار دا نسب ہی کسے دا نہیں میرے ذہن کے نہیں میں عزت سادات پڑھن لگا ہوں میں نسب پڑھن لگا کیا بات ہے کیا کہنے میں انہوں نے دعا بھی کر دیتی کیونکہ میں سمجھا وہ آپ سٹ نے تے زنیم نو آلی نسب پہن دینے باقی کی کرنا اینا مہنگائی دا اثر ہے اللہ پاک سب نو اسودہ حال فرمائے تاکہ بندے غلطی سدھی کر دے رہے اے میں قرآن دی آیت پڑھیے ان غور نہ سن لینا اے دے اتی اکتفا اجدا خالق فرماندے یا ایوہ الناس اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثىٰ اے انسانوں ہم نے تمہیں ایک ماں اور ایک باپ سے پیدا کیا باپ تو مراد حضرت آدم علیہ السلام بولو جی آدم علیہ السلام تے اماں تو مراد حضرت حوا سلام اللہ علیہ اچھا یہ سارے آدم دی اولاد فرعون بارش نال ڈگا سی بولو جی بولو فرعون بارش نال ڈگا سی نمرود تھلیو بندیا پٹیا سی تے تھلیو نکل پیا سی جی میں آلو نکلتا ہے گویا کھچی کٹیا نے موڑی آلو ہے نہیں آدم دی اولاد آدم دی اولاد میں ایک جگہ بس نا میں لطف لین واسطے نہ آکھیا میں کیا سی سارے بھی آدم علیہ السلام دی اولاد پھالیے ایک بندہ میں نال لگ گیا اس آکھیا پھر سیدان دی عزت کا دی کرنی ہے اسی بھی تے نبی دی اولاد میں کہا جو ساڈا ابا انہاں دے ابے جیسا نہیں آدم دی اولاد دے اسی ہے اسی انہاں جیسے کیسے ہو یارا میں نے افسوس دی گل ہے کہ عزت سادات تیری بندے نو تکلیف ہو جاتی حیران ہوں میں اور ہوش کوئی نہیں حارث بن نعمان فاری تے ابو لہب اگر ابو لہب اگر وہ خاندان بنو ہاشم جو قلعہ بندے سمجھ دینے پھر اللہ چاہے تے ایک او بندہ جدا کنیت نے اللہ ذکر کیتا ہے مشہور ابو لہب سی نا ناؤ دا کوئی اور سی اللہ نے وہ نام ہی نہیں رکھیا مطلب پلیکھا نہ لگ جا کیڑا سی اللہ نے فرمایا تبت یدا ابی لہب و تب جاؤ تیرے ہاتھ ٹوٹ گئے اللہ کا دے واسطے آکھیا اللہ استعمال بندے کتھے پہ کرنا کی یہ دا مطلب ہے تیرے ہاتھ ٹوٹ جان یا تیرے ہاتھ ٹوٹ گئے تے تیرا ککھ نہ رہے پنجابی یہ ہی بن دی ہے جنیالا شیر خان دے قریب تے پنجابی ہی ترجمہ کرنا چاہیے اور جڑی ترتیب وارث شاہ دی ہے تب میں نے تو ہلاک ہو جائے یہ دا میں نے تیرا ککھ نہ رہے کی میں نے بھائی ابو لہب دے متعلق اللہ دا تیرا ککھ نہ رہے یہ تے اللہ نو اسی آنے نا فلانے دا ککھ نہ رہے تے جڑا آپ ککھ نہ رہن دیوے جدا مرضی انہوں آپ آکھن دی کڑی لوڑ ہے میں کہ اللہ پاک ایویں دیاں سے اسی گلاں کرنے ہیں جاؤ تیرے ہاتھ ٹوٹ گئے جاؤ تیرا ککھ نہ رہے تے تسی انج کیوں پہ کر دیو فرمایا تبرہ جاری پہ کرنا جس مقصد واسطے اتری ہے پڑھنا نہیں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم ہر نماز واجب ٹھیک اس تو بعد کوئی صورت پڑھی جا سکتی یار سورہ حمد تو بعد کوئی صورت مثلا بندہ آکھے انا انزلناہ فی لیلۃ القدر نماز ہو جاندی انا تو آئینہ کر کوثر
ہو جاندی تبت یدا ہو جاندی ہے ہو جاندی یہ مطلب ہے جب بندہ دھیان نال نماز پڑھے تو نماز دے وچ بھی تبرہ ہے تہاڈی کیا بات ہے سنو نا میرے ویکھ کے سنو نا ایک بندہ وضو کر کے نماز پڑھدا بابا جی وضو کیتا ہے تے نماز دے وچ کھلوتا ہے او دیاں حمداں کیتیاں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین ساری آیت سورہ حمد پڑھن تو بعد کھلو کے اگر پڑھدا ہے تبت یدا ابھی لہب و تب یہ دا مطلب نماز دے وچ کھلو کے پہ آندا جاؤ تیرا ککھ نہ رہے جاؤ تیرا تہاڈی کیا بات ہے تبت یدا تیرے ہاتھ ٹوٹ گئے اور تیرا ککھ نہ رہے تیرے ہاتھ ٹوٹ گئے اور تیرا ککھ نہ رہے تم ہی جہنم میں تے تیری بیوی بھی جہنم میں یہ دا مطلب ہے خشوع و خضوع دی نماز اے یہ کہ جڑے ویلے بندہ تبت یدا پڑھدا ہوئے ہاں او دے ذہن چ ابو لہب بھی آ جائے او دی بیوی بھی آ جائے آنی ہے تو تبت یدا کرنا ہے یہ دا مطلب ہے تصور چ آ جائے گی نا جا تم ہی جہنم میں جائیں تیری بیوی بھی جہنم میں جائے ایڈے پیڑے دووے جی تیری نماز وچ آ جان خیال وچ تے نماز ٹھیک ہو جاندی ہے تے جنہاں دوواں جیاں جا کائنات تے آئی کوئی کمال آباد جدو تو آکھے نا جدو تو آکھے نا تبت یدا ابی لہب و تب او دے تیرے ذہن چ تبرے واسطے ابو لہب تو دی بیوی دا آ جانا ضروری ہے جدو پڑھے نا انا تو اے نا کل کوثر تیرے ذہن چ علی بھی آ جانا چاہیے بطول بھی آ جانا دھیان نال نماز پڑھو شکریہ کہ بلا میں ہوئے پڑھ دیں جی مہربانی کی اللہ کہہ رہے قرآن اللہ فرماتا ہے ہم نے تمہیں ایک ماں اور ایک باپ سے پیدا کیا پھر اگلی گل کسے پڑھی ہے اللہ پاک ارشاد فرما رہے ہیں پھر اللہ فرماتا ہے وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا پھر ہم نے تمہیں قبیلوں میں اور خاندانوں میں تقسیم کر دیا ہم نے تمہارے قبیلے بھی بنا دیے اور خاندان بھی بنا دیے کیوں لِتَعَارَفُوا تاکہ تم پہچانے جاؤ تاکہ تم تہاڈی کیا بات ہے تاکہ تم پہچانے جاؤ یہ دا مطلب بندے دی شناخت دا قبیلہ ہے بندے دی شناخت دا خاندان وہ یار پڑھ لو نا آکے شعوباً و قبائل ہم نے تمہارے کنبے بنا دیے اے ترجمہ میرے کو دیو بندیاں دا ہم نے تمہارے کنبے بنا دیے و قبائل اور قبیلے بنا دیے لِتَعَارَفُوا تاکہ ایک دوسرے کو پہچانو اگے اللہ فرماتا اِنَّا اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ پھر تم میں عزت والا وہ ہوگا جو متقی زیادہ ہو کیا بات پہلا تعارف تقوی نہیں پہلا تعارف خاندان ہے میں پہنا پہلا تعارف بندے دا خاندان اے سید نوید شاہ صاحب بیٹھے نے شاہ صاحب بیٹھے نے انہوں نے بھی اپنے خاندان ہے میرا بھی ایک اپنا خاندان ہے تو ہر بندے دا خاندانی تعارف ہے خاندانی تعارف ہے ہر بندہ کسی نہ کسی خاندان چاہیا یا کوئی بندہ دسے فلانے گھر پٹواری پیدا ہویا ہے مبارک جی تہاڈے گھر ڈاکٹر پیدا ہوئے بعد ڈاکٹر بن جائے پٹواری بن جائے انجینئر بن جائے جو بھی بن جائے آؤندیاں سار تعارف ہوتا ہے کہ باپ کون ہے ماں کون ہے دادا کون ہے دادی کون ہے نانا کون ہے نانی کون ہے یہ دا مطلب ہے نان کے داد کے ووٹاں نال نہیں بنائی دینے اللہ بنا دے ہمارے نان کے بھی اللہ بنا ہے داد کے بھی اللہ بنا ہے دو لفظ تقوی تو پہلے موجود ہیں قبلہ آؤندیاں سار کی تعارف ہے بندے دا خاندانی شعوباً و قبائلہ ہم نے تمہارے خاندان ہم نے بنائے تمہارے قبیلے ہم نے بنائے ہیں واسطہ جے خدا دا پاکستان ایسا ملک ہے بڑیاں بڑیاں قوماں نے لکھ کے باہر پھٹی لائی ہوندی ہے چدڑاں دا گھر ہے ٹلواں دا گھر ہے ورکاں دا گھر ہے گجراں دا گھر ہے تے ماڑیاں قوماں نوں بندہ پوچھے نا تسی کون ہوندے ہو وہاں تو کیا کرے شاہ محمود دے نال کی لکھے آگے گجر شاہ محمود گجر شاہ محمود ورک شاہ محمود قریشی ہاں وہ قریشی نے امیر آدمی نے بڑے لوگ نے انہیں کھول کے لکھے ہیں ایتھے کے بندے نے آکھے تسی بھی قریشی ہو وہاں تین تکلیف کی کیا کہنے بڑی بات یہ دا مطلب ہے اس ماحول اجے تک پتہ ہی نہیں لگا جڑی شاہ اللہ بنائی ہوئے نا انہوں جگتا نہیں کری کمال ہے یار میں شیعہ کے سامنے پہ پڑھ
اسا امام انہوں منیا جنہوں اللہ بنایا، اسا ولی انہوں منیا جنہوں اللہ بنایا، خلیفہ انہوں منیا جنہوں اللہ بنایا، نبی انہوں منیا جنہوں اللہ بنایا، رسول بھی انہوں منیا قبلہ جنہوں اللہ بنایا، قبلہ بھی انہوں منیا جنہوں اللہ بنایا۔ تے قومہ کنے بنائی ہیں؟ اللہ نے تھوڑا ہی بولے ہو نہیں، جڑے چدڑ ہو تے ٹلو ہو تے ورک ہو تے پٹی ہو تے گجر ہو تے بڑے بڑے لوگ ہو بزدار ہو، توڑیاں اللہ بنائیاں نے، ساڑیاں دے ٹھیکے تے بنوائیاں ساڑیاں۔ آوے جی سانوں بھی ساڑی قوم بھی اللہ ہی بنائی جی بھائی جی، ساڑی قوم منوں جس قوم میں اللہ پیدا کیتا ہے انہیں ٹھیک کیتا ہے۔ میری اماں بھی اسے قوم دی سی، ابا بھی اسے قوم دا، میں راضی ہاں، اماں تے بھی راضی ہاں تے ابے تے بھی راضی ہاں۔ منوں پتہ ہے کہ جے میں سیدان پیدا ہونے دے قابل ہوندا تے اللہ اتھے گھل دیندا، جدو میں صدارت دے گھر پیدا ہونے دے قابل نہیں، مینوں جتھے اللہ بھیجیا ہے نا وہ ٹھیک ہی بھیجیا ہے۔ قرآن تے میرے دووے ہاتھ نے اتنا معتبر مجمع بیٹھا ہے، اماں تے بھی مطمئن قرآن پڑھ کے، ابے تے بھی مطمئن، آج نے تکے نہ پہ ہاشمی بڑھ دینے نا، اماں تے مطمئن ہے نا ابے تے مطمئن۔ اور خدا دا نا جی مولا تعالیٰ جزاک وہ میں دسن لگا بابا جی ہوں میں اپنا دیکھو نا جی، کئی بندے نا مہنگائی دی وجہ تو میرا نام لے کے نا تے نال قوم لے کے ذکر کر دے، وہ مہنگائی تاں پہ مہنگائی دے متعلق آنا یا اللہ کو مہربانی کر، لنگ دیا بندے فکرے کس دے میری قوم دا نام لے کے، میرا نام لے کے۔ ایک میں ماسٹر رہ چکا وہ بھی نال آندے ہیں، اگر میں گزریا ایک مجلس ہوئی تو ایک بندہ اچھی ہری سنا کے نا میں بھی سنیا، میرے شاگرد نے سنیا، وہ آندا بھائی سائیکل تو کار تے آ گیا اللہ ہی ہے کتھے جانا ہی۔ تیرے میں گل دساں یہ تیرے میں دسنا، میں تو غصہ نہیں کردا، ایک تینوں دسنا شبیر دی جُتی تھلیوں چومی ہوئے نا تے نسل پوچھدا ہی کوئی گل ہی کوئی۔ ایک باری چک کے دیکھو نا اس رات تک شاہ جی میں نے آکھیا پہ اسی شاہرہ میں نے فون کیتا تسی کتھے ہو؟ دیکھو جی سید نے مہربان سادات مجلس کرا رہا ہے گرانی سید الحمدللہ۔ اصل گل پتہ کی ہے میں تمہیں گل دساں جتھے اللہ پیدا کیتا ٹھیک کیتا، تسی پہلے دسو تمہیں جتھے پیدا کیتا ٹھیک، میں جو پہنا مینوں ٹھیک جگہ پیدا کیتا۔ جدوں بندہ یہ دا مطلب ہے تو ایک گل دساں آج عزت صدات والا مسئلہ ہے، جدوں تکلیف ہوئے گی کسی ہولی قوم دے بندے نوں صدات میں تو کوئی تکلیف نہیں، بڑے بندے میں کوئی تکلیف نہیں۔ اصل گل کی ہے، اصل گل صرف ہے نہیں ہے، میں کہنا مشورہ دے رہا ہوں جیڑے بندے نوں اے سید نے شاہ جی، اے سید نے شاہ جی، آج جڑے چھوٹے بچے نے ہوندے نا بندے نوں جی لگدی ہے ماسٹر ہو کے، جی لگدی ہے ڈاکٹر ہو کے، جی لگدی ہے انجینئر ہو کے، جی لگدی ہے MP ہو کے، جی لگدی ہے MN ہو کے، جی لگدی ہے صدر ہو کے، جی لگدی ہے وزیر اعظم ہو کے۔ یہ جڑے سیداں دے بچے ہوندے نا خاندان ایسا ہے، خاندان ہی ایسا ہے۔ اور یار بولو نا، اور یار ساڈا بھی ایک خاندان ہے، یہ بھی تو ایک خاندان ہے، یہ بھی تو ایک خاندان ہے۔ ہاں ایک گل تو میں دس دیا، وہ سیدہ بچہ ایڈا کو چکیا ہوئے نا ساڈے تے ایڈے ایڈے ہوندے نے، وہ آندے نے منڈا جے ہاں جی منڈا ہے، کنی عمر سو نہیں نہیں، اچھا بھائی اللہ خیر کرے ٹھیک ہے۔ شاہ چک کے نکل ایڈا کو بچہ وہ کی پوچھ رہے شاہ جی اے چھوٹے شاہ جی جے شاہ جی اے چھوٹے شاہ جی جے یہ دا مطلب اتھوں بندے سڑتے نے کہ جم دیا ساری جی لگ گئی ہے جم کمال ہے وہ جنہوں سیدہ نے کچھڑ چکیا ہوئے وہ ایک سید چک کے نکلے وہ دے تو بندے سڑ جاندے نے تے جنہوں سارے مدینہ چ محمد ہی تھے باہر بیٹھے رہے سڑنا دیا سیدہ بندے ہاں میرے مہربانوں پہلا تعارف خاندان، پہلا تعارف خاندان ہے۔ اگلی گل بڑی عجیب ہے، ایک منڈا میٹرک جو فرسٹ آوے نا بچہ وہ اندر میں ٹیوشن رکھانی ہے تے میں انہوں میٹرک کرا کے چھڑنا تے اگلے سال تے انہوں فرسٹ آنا چاہیے بندے سامنے باقی آندے نے او بے اونا دا منڈا بے اونا دا بے بھئی وہ فرسٹ آ گیا تو پاس بھی نہیں ہون جو گا میرے کو جو ہویا میں کروں گا یہ دا مطلب ہے بندے کوشش کر کے ہو سکتا اگلے سال بھی فرسٹ آ جائے ایک دن میں دساں بندہ محنت کر کے تعلیم جو فرسٹ آ سکتا ابا تبدیل نہیں کر سکتا مولا بھائی تو انہوں جزائے خیر دے بھائی ابا دے ہوئی رہنے وہ اللہ عطا کیتا ہے
ایک مہربانی کرنا ابا تبدیل کرنا اما تبدیل اے نہ کرنا وہ جڑے اللہ بنائے نے وہی ٹھیک نے ہن لوگ وہ کتھوں ٹرے نے ولید بن مغیرہ نو لیندے نے کدھروں حارث بن نعمان فاری نو لیندے اللہ دے بندیا اسی نویں شیعہ ہوئے ہیں سانو معافی دیو پرانے شیعو اسی سید آندیو نو یا جڑا علی جو ہوئے یا بدول جاؤ یارا پوری دنیا دے جنہاں نو اسی سادات آنے تو نے ایک گل دساں وہ علی و بطول تو نے امام حسن دی اولاد نے جیلانی نے گیلانی نے امام حسین دی اولاد نے نقوی نے بخاری نے ترمذی نے یہ دا مطلب ہے دوواں شہزادیاں دی اولاد ہے جتھے جتھے سید نے دوواں شہزادیاں دی اولاد نے ہیں تا نبی آکھیا سی یہ دونوں سردار ہیں ان کا باپ ان کا بھی سردار ہائے ہائے یہ دا مطلب ہے نسبت علی نال ہونا کمال ہے ہر خاندان چ بندے موجود ہیں تے خاندان تے فخر بھی ہوتا ہے خاندان تے فخر ہوتا ہے ہوں میں چھوٹے خاندانوں کو مشورہ دین لگا اگر بھائی جی اس دنیا دی نظر کو خاندان چھوٹا ہے اللہ دی نظر نہیں میں محتاط ہاں اللہ تے پیدا ہی اتنے کیتا اسی اتنے پیدا ہونے قابل سن اگر بندیاں دی نظر کسی دا خاندان چھوٹا ہے کوئی فکر والی گل نہیں جڑا وڈا خاندان ہے نا انہوں من جاؤ تسی بھی باعزت ہو جاؤ سڑن دی بجائے بڑا خاندان ہن میں چیمے سامنے بٹھاؤ چدڑ بٹھاؤ پٹی بٹھاؤ تیلو بٹھاؤ گجر بٹھاؤ راجپوت تے رانے بٹھاؤ بڑیاں بڑیاں جڑیاں نے اپنیاں تو میں گندا ہی نہیں پیا میں پہنا بڑے بڑے خاندان اتنے باؤ تو میرا دل کرتا ہے کرسیاں تے با مینو نہ با میں پیدل سامنے ٹرنا سامنے کرسیاں تے بڑے چودھری بیٹھے ہون تے مینو لے جا اتھے میں وہ قرآن انہوں سامنے رکھاں گا جب مسلمان تے پوچھاں گا ایک باری ضرور میرا دل کرتا ہے اندروں اے بڑے بڑے خاندانی لوگوں تو انہوں قرآن دا واسطہ جے تو انہوں اس خاندان دا پتہ ہے جنہ تے اللہ بھی ضرور پڑھتا ہے کمال ہے پوری دنیا دے خاندان جو ایک ہی خاندان ہے جنہ تے اللہ بھی درود پڑھتا ہے جنہ تے فرشتے بھی درود پڑھتے ہیں جنہ تے مومن بھی درود پڑھتے ہیں عزیزان گرامی قدر اگر نسب دا کوئی ہاتھ نہیں اللہ فرماتا میں نے تمہارا تعارف لتعارفو بڑا جملہ کہنے لگا لتعارفو بڑا بڑا بندہ جی جڑا خاندانی تعارف کرایا آگے میں نے پہلے لوگ ماسٹر جی آندے سوڑا مولوی جی آندے اپنے نال میں حسینی لکھ چھڑیا ہے جے خاندان ہاتھ چاہتا ہوئے تو نال حسینی کیوں لکھا حسینی حیدری قادری چشتی تو ہم مولیاں دے نام پڑھے لگے حیدری صاحب حسینی صاحب قادری صاحب خاندان کوئی ہے کہ نہیں خاندان بھی تو کوئی نہ کوئی ہے نا حسینی تے تسی سارے ہو حیدری بھی تسی سارے ہو جعفری بھی تسی سارے ہو اساں پھرنا خاندان دا جگہ پیچھا کیتا ہے تو کسی نے پتا ہے کسی نے غور ہے یا نہیں ایک میں تو دستا قرآن دی میں قسم خاندان پارا ہوئے نا بڑا اے پاکستان کے زمیندار بڑے خاندان جنہاں دیا زمینہ زیادہ نے وہ بڑے خاندان نے من جو اس گل نو سانو تے لوگ کمی آندے جی سانو کیا آندے نے کمی ٹھیک ہو گیا جنا اسی کمی ہوں چودھری بڑے بڑے جڑے نے یہ مطلب ہے وہ چور صاحب تسی کون کچہری چلے جاؤ کسے جیڑا تانوں پوچھے گا نا کون ہونا ہے سمجھو جاٹے چلو باقی نے تو ان کو پوچھے گا جیڑا سمجھو چودھری ہے بڑا لوگ کوئی فرق ہے کوئی چدڑ ہے کوئی گجر ہے بڑا بندہ وہ پوچھے گا کون دے ہو کون ہوں کہ جدی چھوٹی ذات لوگ سمجھتے ہیں وہ کسی نے نہیں پوچھتا کون ہوں مطلب میں نے پوچھتا تھی کون ہوں ٹھیک ہے نا بڑے بڑے پوچھے یہ مطلب خاندان بڑا ہوئے تو بندہ کھول کے آندا اور پیو دا خاندان ہی خاندان ہوتا نا ساڑیاں بھیناں بیٹھیاں نا تیاں میں معافی دینا اے پھر جڑے بڑے منڈا آکھے نہ لگے اپنا منڈا انہوں کیا دیا اے خاندان ہی ایسا بولو بھائی بولو او بیویاں اپنے بچے نو آندیاں نے خاندان ہی ایسا زدی او دا اتوں آ جائے ابا او آگے کیا آندا جاننے تیرے بھی خاندان ہے یہ مطلب بیوی دا خاندان ہو رہا ہے کئی بار تے مرد دا خاندان ہو رہا ہے ویسے تو بندے سڑکیں کھلوندے نے پھر وہ تعارف کوئی ہوندہ ہے کہ نہیں ہوندہ ہے
ਤਾਰਫ ਛੋਟਾ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦੇ ਅੱਬਾ ਲੁਕਾਉਂਦੇ ਨੇ, ਤਾਰਫ ਛੋਟਾ ਹੋਵੇ ਤੇ ਅੱਬਾ ਲੋਕ ਲੁਕਾਉਂਦੇ ਨੇ। ਪਤਾ ਨਹੀਂ ਯਾਰ ਤੇਰਾ ਅੱਬਾ ਕਿਸ ਸ਼ਾਨ ਦਾ ਮਾलिक है। जिस मैदान चली गए ने फरमाया निकलो मैं अबू तालिब का बेटा। क्या बात, मौला ताला जज़ाए खैर। निकलो मैं अबू तालिब का बेटा हूँ। लो जी घड़ी मैं मेरे हाल लाई नहीं तो मैंने पता नहीं मैं कितना पढ़ गया। चलो मैं कोशिश करना जल्दी मुका दें। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਖਾਨਦਾਨ ਕੋਈ ਅਹਿਮੀਅਤ ਰੱਖਦੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ? ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਦੋ ਆਇਤਾਂ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਜ਼ਰਾ ਹੋਰ ਤਸੱਲੀ ਹੋ ਜਾਏ। ਮੈਂ ਸੂਰਾ ਮੁਬਾਰਕਾ ਯੂਸਫ ਸੂਰੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਜੇ ਖਾਨਦਾਨ ਦੀ ਕੋਈ ਅਹਿਮੀਅਤ ਨਹੀਂ ਤੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ अलैहिस्सलाम ਜੇਲ੍ਹ 'ਚ ਗਏ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਬੇਗੁਨਾਹ ਵੀ ਜੇਲ੍ਹਾਂ 'ਚ ਟੁਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਂਦੇ, ਬੇਗੁਨਾਹ ਟੁਰ ਜਾਂਦੇ ਨੇ। ਹਾਂ ਬੇਗੁਨਾਹ ਗਏ ਸਨ, ਮਾਸੂਮ ਸਨ, ਮਾਸੂਮ ਸਨ, तकवे दी आला मंजिल ते फाइल सन। जेड़ा 7वें कमरे चो बीबी को छुड़ा के जान नस जा और मासूम किनू आंदा? नसे ने कि नहीं, बचे ने कि नहीं? पाक गए सन ते पाक आए ने, पाक गए सन ते पाक आए ने। अपना तारुफ जेल च करा रहे ने। ए तारुफ ही बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम जिन्नियां निशानियां लाइयां ने उन्नियां आयतां पढ़ नहीं सकांगा, लेकिन मैं पढ़ना चाहना। हजरत यूसुफ अलैहिस्सलाम अपना लगे ने तारुफ करा। मुतकी है सन कि नहीं? भाई तकवा किनू आंदे जेड़ा बचया होवे ते बचे उथों सन जिथों बचना मुश्किल सी। बहुत शुक्रिया, मैं खोल नहीं सकता, मेरी धियां बैठियां, भैणां मुर्शदादियां बैठियां, यानी उथों जाके बचे ने जिथों बचना मुश्किल सी। जिथों बचना उथों नसे ने ते दरवाजे खोलते गए ने। एक नौजवानों ने गल करना, ये मारती दरवाजे ते जुलैखा गई सी, जदों यूसुफ दौड़े ने खोलता कौन गया सी? कमाल है भाई। जब यूसुफ अलैहिस्सलाम यार जुलैखा दरवाजे बंद कर दी गई, 7वें कमरे चो हजरत यूसुफ नसे ने, दरवाजे खुले ने कि नहीं? और यार अबवाब का लफ्ज़ किबला कुरान खुले ने। इसका मतलब नौजवानों आज दी मजलिस चो दर्स लेके जाओ। अल्लाह ने कुरान में इस वाक़े को रख के तुम्हें बताया, तुम जहां कहीं भी शर में फंस जाओ, शर में फंस जाओ, वहां से भागना तुम्हारा काम है, दरवाजे खोलना हमारा। हाय हाय, शुक्रिया करो, नवाज़िश, क्या बात, मौला ताला जज़ाए खैर। हाँ भाई मुत्तकी सन तो निकले सन, मुत्तकी सन। क्या हजरत यूसुफ अलैहिस्सलाम अपनी दलाइल देंदे अपने आप के मुतलक नहीं कह सकते कि मैंने जानते नहीं, वही झूठी निकली है, मैं तो झूठा नहीं ना निकला? बोलो बोलो बोलो, कह सकते हैं कि नहीं? यार उन्हें आख्या मैं झूठी हाँ सच है। बोलो, हजरत सुलैखा ने भी माफ़ी मंगी सी अपनी खता दी, तो यूसुफ अलैहिस्सलाम दे भरावां भी माफ़ी मंगी सी कह के कि असीं खता ते सन। इसदा मतलब है फिर तकवे दी आला मंजिल ते फायज सन। ऐ कुरान है, कह सकते सन कि मेरे तकवे नूं जानदे हो, मैं 7वें कमरे च नस्या सा ते अपनी इसमत और तहारत नूं बचा के बाहर आया। मैनू की जानते हो? एडा वड्डा मुत्तकी, एडा वड्डा मुत्तकी। हुण तारफ कराने लगे ने जेड़े बंदे ने तकवा। हाँ तकवा मयार है, इज्जत का मयार तकवा है, लेकिन मैं कुरान पढ़ रहा। यूसुफ अलैहिस्सलाम की फरमाया, फरमाते ने वत्तबातु मिल्लत आबाई इब्राहीम व इसहाक व याकूब। पहचान के मेरे साथ बात करो, मैं बाप दादा के दीन पर कायम हूँ। बोलो भाई बोलो, मैं बाप दादा के दीन पर कायम हूँ। मसलन इब्राहीम व इसहाक व याकूब, मैं हूँ याकूब का बेटा, याकूब है इसहाक का बेटा, इसहाक है इब्राहीम का बेटा। होश से बात करना, रख मौलवी कुरान ते प्रोफेसर तुम ही रख। तकवे के जरिए तारफ करा रहे हैं या नस्ब के जरिए तारफ करा? बोलो यार, मुत्तकी थे मगर तारफ नस्ब का करा रहे हैं। इसका मतलब है नस्ब बुलंद हो तो छुपाने की जरूरत नहीं होती। भाई बुलंदी है नस्ब कुछ है कि नहीं? मैं जल्दी मुका देना। फरमाते मैं अपने बाप दादा के दीन पर हूँ। नवीद शाह जी, मैं अपने बाप दादा के दीन ते नहीं जी। कुरान मेरे सामने, मैं अपने प्यो दादे के दीन ते नहीं। मेरे नाल दा कोई और भी हो सकता जो अपने प्यो दादे के दीन ते ने, क्योंकि असी हिंदुस्तानी हाँ।
ہندوستان تو مراد بر صغیر اتنے ہی کسے کلمہ پڑھیا ساڑھے دادے پڑھدادے نے تے کسے سید پڑھایا آگے پاہمیں وہ بری امام ہوئے پراہمیں وہ داتا صاحب ہوں تے پاہمیں کلندر ہوئے پڑھایا کسے سید ہے پڑھایا کسے پڑھایا اساں پڑھے اساں پڑھے اساں پڑھے کسے پڑھایا یہ دا مطلب ہے کہ اسی نسبی طور تے مسلمان نہیں ایسی نہیں کہہ سکتے ساڑھا دادا بھی مسلمان ساڑھا پردادا بھی مسلمان ساڑھا نگر دادا بھی مسلمان اسی کہنے جو گئی نہیں میں دادے تا شناختی کارڈ میرے کو ہے میرا نام ناصر محمود اممہ رکھیا ابے دا نام برکت علی تے او دے ابے دا نام محمد دین تے دادے تا شناختی کارڈ میرے کو موجود ہے او دے تے نہ دین تے نہ علی تے نہ حسین او دے تے لکھیا چنڈا محمد دین ولد چنڈا وہ اگوں ایسا پھولا پھالی نہیں کیتے دل کے اگوں کو پیو دا نا اشتہار نکل پائے اگے وہ دے ابے دا نا بینر نکل پائے چنڈا جو ہے ہن چنڈا خام ہی ہو سکتا ہے محمد چنڈا ہوندہ تو پتہ لگتا اگر چنڈا دین ہوندہ تو پتہ لگتا دین دا چنڈا وہ ہسی بچوں ڈرنے پہ کتے چنڈا رام نہ ہوئے کتے چنڈا سنگ نہ ہوئے اتائیں جڑے نا ساڑھے ورگے بندے انہاں دے کار شجرہ نہیں ٹنگیاں شجرہ انہاں دے کار ہے جنہاں نے نسل علی نام ہے بولو یار سڑنا تو نہیں چاہیے تھا اسی نہیں کھانتا نہیں حضرت یوسف نے فخر نہ رکھے میرا پیو او دا پیو ترے کو گڑے نے اگے مکا دینا فرما دن سنو ما قالا لنا ان نشرک باللہ من شیئن ہم وہ ہیں کدی اس ہم دا سواد لگو نا ہم میں نہیں سر اٹھاؤ بھئی ہم وہ ہیں جنہوں نے کبھی اللہ کے ساتھ کسی کو شریک نہیں ٹھہرایا ہم وہ ہیں جنہوں نے کبھی اللہ کے ساتھ کسی کو شریک نہیں ٹھہرایا ہم وہ نہیں بابا جی تسی ہو سجدہ دیا نشانی دسنا جدے اپنے تو لے کے آدم تک وچ مشرک کوئی نہ آیا ہوئے انہوں سیدہ کوئی سوچے یار پھر سن لو جدے اپنے تو لے کے آدم تک پوری نسل چ مشرک نہ آیا ہوئے انہوں اولاد علی ایسا کلمہ پڑھے سانو لڑائی کوئی نہیں سانو کو آکے توڑا پردادا مسلمان نہیں سی نہ صحیح بڑے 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 ہیں لوگوں دے پردادے مسلمان نہیں سن اسی کا ہونا توڑی کیا بات ہے یار وہ یار بڑے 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 لوگ تاریخ ہے گزرے نے جنہوں نے سدھے سدھے ابا جان بھی مسلمان نہیں سن دادا جان بھی مسلمان نہیں سن تو پھر وہ مسلمان نے بات ٹھیک ہے سارے جانتا بندہ ذمہ دار ہے اسی نہیں کہہ سکتے ہم وہ ہیں وہ کہہ سکتے ہیں کہ ہم وہ ہیں کون جن کی نسل نے کبھی شرک نہیں کیا اگلی آیت کا حصہ سنو کہ میں قریب مجلس کرنا فرماتے ہیں ذالک من فضل اللہ علینا یہ ہم پہ اللہ کا فضل ہے یہ ہم پہ اللہ کا اگلی آیت سنو نا اگلا حصہ فرماتے ہیں یہ ہم پہ اللہ کا فضل ہے وَعَلَى النَّاسِ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَشْكُرُونَ اکثریت لوگوں کی شکر نہیں کرتی ویسے لوگوں پہ بھی اللہ کا فضل ہے ہائے ہائے لوگوں پہ بھی اللہ کا فضل ہے اور ہم پہ بھی اللہ کا فضل ہے اے دیوبندی عالم دین نے شاہ عبدالقادر محدث دلوی ایڈی سونی ونڈ کیتی نے قرآن اتھے رکھ کے ڈر پہ کرنا وہ فرماتے ہیں یوسف پہ بھی اللہ کا فضل ہے اور فرماتے ہیں لوگوں پر بھی اللہ کا فضل ہے لیکن فضل میں فرق ہے فضل میں فرق ہے وہ بریکی نال فرق سننا جی کی فرق ہے وہ فرماتے ہیں یوسف علیہ السلام پر یہ اللہ کا فضل ہے کہ ان کی نسل میں مشرک کوئی یوسف پر یہ اللہ کا فضل ہے کہ ان کی نسل میں مشرک کوئی نہیں اور ماننے والوں پر یہ اللہ کا فضل ہے کہ ہادی ایسا مل گیا ہے کیا بات ہے آنکھوں لطف ہے نا ہادی ہائے ہائے ہادی ایسا مل گیا ہے کہ جس کی اوپر والی نسل میں مشرک ہے ہی کوئی نہیں ساڑھے پوگے تے کافر لکھا لارے ہو ساڑھے متھے تے بھی کافر لکھ جاؤ نا ساڑھے کروڑ کمزوری ہو سکتی ہے ہاتھی انہوں نہیں منے آج دی نسل کو مشرک کیا بات ہے بھائی یہ دا مطلب ہے کوئی نسل دا اثر ہے یا نہیں ہے بہت شکریہ کہ ہے نہیں کوئی نہیں تو میں آیت پڑھ دوں بڑیاں آیتاں سن بسم اللہ بابا جی ایک کوئی پڑھنا قریب کرنا اچھا ایک آیت نہ ملنا وہ جڑی آڈیو میرے خلاف پہ کی نا وہ جو سورہ مبارکہ مومنون دی آیت پڑھ دے سکتا پروفیسر صاحب وہ ارشاد فرماندے اللہ فرماندہ فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنْصَابَ بَيْنَهُمْ يَوْمَئِذٍ
حشر والے دن ہم سب لوگوں کے نسب کاٹ دیں گے، نسب فائدہ نہیں دے گا۔ کیوں؟ اللہ فرماتے ہیں ولا یتساءلون، ہر بندہ اپنے سوال کا جواب دے گا۔ آ نہ ہوئے پتر نو سوال کر دے ابا بچ آ جائے، پیو نو پوچھ دی دو ترے منڈے آ جان ساڈا ابا جے ساڈا ابا۔ اللہ فرماتا میں رشتے ہی مکا دوں، میں رشتے بھائی جی ہے پراشرا اتنے نے اتنے کو نہیں ہو، باپ بیٹا ماں بیٹی اپنا اپنا حساب ہر بندے دینا ہے، اے قرآن کا ہے۔ میں حیران ہو گیا تو یار اپنا بندہ ہے۔ مفتی غلام رسول جماعتی نقش بندی وہ اپنی کتاب لکھی ہے، 15 حوالے انہیں اہل سنت دیتے ہیں اپنی کتاب دا نام ہے حسب و نسب۔ وہ فرماندہ جب یہ آیت اتری تو بندے پیغمبر کی بارگاہ میں اترے آئے اور کہنے لگے یا رسول اللہ اس دن کوئی کسی کا نہیں رہے گا۔ تو پیغمبر نے فرمایا کلو حسب و نسب منقطع یوم القیامت الا حسبی و نسبی، قیامت کے دن ہر حسب و نسب کاٹ دیا جائے گا سوائے میرے حسب کے۔ ہائے ہائے، ہر حسب و نسب کاٹ دیا جائے گا سوائے میرے نسب کے، فرمائے میرے حسب کے۔ میں ٹیچر سا کن پھڑائے سن کسے منڈے نو، او دا پراج سکولے آ گیا، ہو سکا میرا پراج چھڑا ویکھا او دا منہ لال ہو گیا۔ ادو مینوں صاف لگا کہ اللہ اتنے نسل کیوں مکانے، ایک برا دو کے جانا ہوئے 3 برا جانا ساڈا برا جے وہ ساڈا برا جے۔ اتنے تو چوڑ لین لگے لوگ آدھے میرے برا دے بھی دیں، فوٹو کھچانی بھی کھچا لو ورنہ گل کر، اور یارہ لوگ آدھے میرے برا دی بھی دیں۔ اللہ فرمایا بروز اشرا نہ ہوئے ایک متقی جنت جائے تو دوجے برا پیڑے ہوں تو انہوں دی جنت منگن لگ پائے کہ میرے برا واسطے بھی دیو۔ اللہ فرمایا بکھرا روڑا میں نہیں پانا، اپنا اپنا حساب، اپنا اپنا اعمال نامہ۔ پیغمبر فرماتے ہیں سارے، میں بڑا حساب لایا ہے کہ سارے جان دے پر آج مک گئے ہوں گے تے نبی کیوں ہوا کہ یا علی انت آخی فی دنیا والا آخرہ، یا علی تو دنیا میں بھی میرا بھائی ہے تو آخرت میں بھی میرا بھائی ہے۔ نوجوانوں میں نتیجہ کٹیا نسب ان کے کاٹے جائیں گے جو حساب دینے والے ہوں گے، ان کا رہ جائے گا جو حساب لینے والے۔ مہربانی آخری دلیل یار زندہ صحبت باقی میرا اشرا پڑھن تے دے لے عزت سادات میرے مولا دے فضل الحمدللہ مولا تو انہوں جزا دے اس واسطے نہیں وہ سمجھتے نہیں شاید سیدہ نو راضی کرنے واسطے انجی کر دے سید ساڑھے دے راضی نے تو سانو بلانتے ان جے وے کہ میں جڑا ہر قبیلہ اپنا تعارف رکھ دے حضرت علی دا قبیلہ تے خاندان بیٹھا کی دے بہربار تو ہاتھ نہیں کھڑے کرنا سجدہ نہیں کرنا جڑے نہیں نا حضرت علی دی اولاد سید نہیں وہ ہاتھ کھڑے کر مہربانی بہت شکریہ اسی بہت ہیں شاہ جی توڑنا ہاں والا تو ہی ہوں جی بہت ہیں بولو بھائی بہت ہیں میں ہاتھ وہاں دیکھیں باقی سید ہیں اسی بہت ہیں توڑا کی خیال ہے بہت ہیں تو پھر انہ جیسے ہیں نہیں جدو اے انہ جیسے نہیں او انہ جیسے کیسے جنہیں ہاں کی دیئے میں انہوں میں کانفیڈنس دین لگا ایتھے یار سید ترمذی نے سید بخاری نے سید رضوی نے سید اپنا جناب نقوی نے ایتھے سید جڑے بھی سید نے حسنی نے حسینی نے جڑے بھی سید نے آخر اولاد علی نے یہ جنہیں بندے پہ سڑ دینا نسب تو تے سیدہ دی عزت تو قرآن تے میرے ہاتھ نہیں علی تو سوا کسے دی نسل دس جدے تے صدقہ حرام ہوئے میں آج دی گل پہ کرنا موضوع دی گل نہیں پہ کرنا یا ایک گل دس وڈے عالم کو پوچھنا جی تقی عثمانی کو پوچھنا جی طارق جمیل صاحب کو پوچھنا جی نعیمی صاحب کو پوچھنا وڈے چھوٹے کو نہیں چنگے پہلے مولوی کو پوچھو جے صدقہ دینا ہوئے تے بندہ متقی نہ ہوئے انہوں دے چڑیے حال ہے ہوندہ اس کا تقوی سے تعلق نہیں نسب سے تعلق ہے یہ دا مطلب ہے کوئی نسب دی اہمیت ہے یا نہیں آخری آیت پڑھنا اتھے اکتفا کرنا حضرات نسب اتنی بلند شہر ہے اور اولاد اور نسل اتنی بلند شہر ہے نبی دا بیٹا فوت ہو گیا ایتھے مکانا نبی دا بیٹا فوت ہو گیا عرب دے بدعا کیا ہوا لبتر کیوں ابتر رکھیا اور سمجھتے سن اے دے تو بعد دا دین مک جائے گا
پڑھنے والا کوئی نہیں ہونا جی میرے ویکو کوئی نہیں ہو میں پڑھ صرف تو جے فرحان صاحب آ گئے نا انہوں نے ہونے ہی لے آؤ کیونکہ بندے انہوں نے بہت آتے ہیں پھر مجلس ڈسٹرب ہوتی ٹائم نہ لیا کے بٹھا دو پچھلی باری مصاحب چاہے سا تو سارا ماحول خراب ہو گیا بسم اللہ شاہ جی تشریف لے آئے خیر ہو چلو وہ بھی سید نے میرے لو ویکو پر اتنے سڑن کی لوڑ بھی نہیں سیداں کی موجودگی ساڈے لوگ آن پہ اسے واسطے بندے علی تو سڑتے سن بسم اللہ جناب فرحان شاہ صاحب سید فرحان علی وارث بسم اللہ جناب کھڑے رہو تو بیٹھ کے کام کوئی بس تسی توجہ میرے رکھو گے دعا پڑھنا نہیں ہن ٹائم بہت تھوڑا رہ گیا اے نبی دا بیٹا فوت ہو جان تے کافر ایڈے مچے کیوں جنہوں مچے دا ہی نہیں پتا میں کی دساں کو مچے کیوں نے نچے کیوں نے پہلا مچے ہے خیر ہو پھر نچے کعبے دے دوالے وہ سمجھتے سن اے دے نال بیٹا ہے سی او دن دین اگے لے کے ٹرنا سی دین اگے لے کے ٹرنا سی شاہ جی بڑی باریک آخری گل کر تے جن نے دین اگے لے کے ٹرنا سی کوئی نہیں رہا تے دین اگے مک جائے گا اے محمد مصطفیٰ سرکار قبر جان گے تے دین بھی نال ہی دنیا تو رخصت ہو جائے گا پتر ہی ایسی نا پتر ہی ایسی اچھا بھائی بچیا یار توجہ میرے رکھو مہربانی بڑی اہم گل کرنا چاہنا میں تو بحث ہی مکاشر اجے بڑیاں جی آیتاں سن میں استدلال پیش کرنا سی آخری گل پہ کرنا بندے اس واسطے خوش ہوئے پہ یہ مصطفیٰ جدو دنیا تو جان گئے انہاں دا دین بھی انہاں نال ہی ٹر جائے گا کیونکہ بیٹا ہی نہیں رہا کیونکہ بیٹا ہی نہیں رہا آخری گل پہ کرنا رکھ بھائی قرآن تے ہاتھ پروفیسرہ تے عالمہ اللہ تیری خیر کرے تے ایمانداری نال دس اے عرب دیاں بدوان نبی دا بیٹا تے فوت ہوندا دستا سی امت وچ متقی کوئی نہیں سی کمال ہے بھائی کمال بہت شکریہ نوجوانوں تو اڑتا گل پہنچانی سی نہ پہنچ میں نا امت رسول وچ متقی بھی تو ہے سن کے کوئی نہیں امت رسول وچ متقی ہے سن اور یار صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تو بڑا کیڑا کوئی متقی ہوئے گا جناب سلمان جناب ابو ذر جناب مقداد بولو یہ دا مطلب امت تھی تو بڑا متقی ہو گیا انہاں نالوں یہ دا مطلب ہے عرب کے جاہل بھی جانتے تھے کہ دین نسب سے بچتا ہے تقوی سے نہیں سر اٹھاؤ بڑے بڑے متقی بڑے بڑے مومن امت وچ موجود سن تے یا پھر اللہ کہہ دینا کہ لوگوں تمہیں رسول کا بیٹا تو فوت ہوا نظر آتا ہے کیا ہوا کیا ہوا کیا ہوا اگر نبی کو میں نے بلا لیا اس کی امت جو اس قابل ہے اس کے امت کے متقی دین کے محافظ بنیں گے جے اللہ پاک نے آکھیا ہوئے کوئی گل نہیں نبی تیرا بیٹا نہیں تے نہ صحیح کوئی گل نہیں نسب دی کیڑی گل ہے اولاد دی کیڑی گل ہے ایسے صحابہ کرام تقوی والے لوگ اے دین نو اگے لے کے ٹر گئے نہ کافر یہ سوچتے تھے کہ اولاد کے علاوہ کوئی دین بچانے والا ہے اور نہ اللہ نے فرمایا کہ نبی کا بیٹا ہی فوت ہوا ہے امت تو ہے نہ اللہ فرمایا حبیب ان کی باتوں پہ کان نہ دھرنا انا تو ہے نہ کل کا اسار فصل لربک وانحر ان شانیک هو الابتر قیامت تک تیری نسل باقی رہے گی تیرا نام بھی تیری نسل کی وجہ سے ہے تیرا مقام بھی تیری نسل کی وجہ سے ہے تیرا قرآن بھی تیری نسل کی وجہ سے تے قرآن چو کئی دلال دے سکیں یہ مطلب ہے کل بھی دین زہرا دی وجہ تو باقی سی آج بھی بطول دی وجہ تو باقی کیونکہ کوثر تو مراد اور انہا شانیہ کا حول ابتر والی آیت دا میں پوری دنیا لکھیا ہو بطول ہے جدے وچوں پوری کائنات ہے نسل رسول ہے یہ مطلب ہے صرف نبی کی بیٹی کا نام فاطمہ نہیں دین کی ضرورت کا فاطمہ کہتے ہون پتہ لگا جے انہاں دیا تیاں نو کیوں ماریا نے انہاں دا پتراں نو کیوں ماریا نے
6 مہینے کے بچے کو وہ ڈردا جڑا نجائز قابض ہو. میں لمبی ہوں کر نہیں سکتا گل. شاہ جی آ گئے نے نوحہ پڑھن گے. میرے عزیزو دکھ ایک گل دا کھا گیا کہ کم از کم اذہان فراموش تے بندے نہیں ہونا. گرمیاں چ بندہ بابا جی میٹر کسی دا بچا چھڑے واپ ڈالے کٹن آئے ہوں تے وہ آکھے یار ٹھہر جاؤ اگر کل تک بل نہ دے گا تو میں جمع کراؤں. رات نو انہوں دے بچے پکھے کے ستے ہونا تے ماں پیو آندے نے دعاواں دیو انہوں جدی وجہ تو آباد رہو جدی وجہ تو آرام دی نیند ستے ہو. یہ مطلب ہے جیسے ایک رات دا صرف ٹھنڈی ہوا دا انتظام کیتا ہو. بندے تے وہ دیاں تیاں پترانوں دعا دیندے تے جن نے کائنات تے دین بچا کے تے حشر والے دن بھی تیری شفاعت کرانی ہو دیاں تیاں نو مارے آئی. کیڑی قوم نو اسی یہ ثبوت کیڑی قوم نو شبیاں پہ بکھانے جتھے لوکاں جڑا آنے عیسائیاں دیاں تیاں باہر باشڑیاں. میں پیانا عیسائیاں دیاں تیاں نہیں بیٹھیاں رہیاں باہر پیاریاں بیٹھیاں رہیاں نے گھر سڑ گئے ان تے باہر ہی بہنا ہوں. وہ تصویر بیٹھ کے میں رویا لوگ تے شبیہ ہے نا وہ تصویر بیٹھ کے میں قبلہ کلا رویا. ایک پیڑی ہے کھیت ہے اتھے تیاں بیٹھی چھٹیاں نے 2-3 تے 2 بندے کول بیٹھے نے میرے کول تصویر موجود ہے تے میں رو پیا قبلہ صرف اس واسطے میں بندہ کہنے لگا کی ہویا میں کیا تصویر ویکھ جنہاں دیاں تیاں جنگلاں چون سوندے تے نہیں نا تینوں کہ میں یقین آیا کدھر سجاد سو گیا ہوں. مولا تو انہوں جزا دے دے ہو نہیں سکتا آباد ہو نہیں سکتا شبیہ زلزلہ ہوئے تے معصومہ دا ذکر نہ کیتا جائے. میں کر دینا نوحہ بابا جی پڑھنے میں ذکر ہی کرنا 2 آنسو آ جاندے نے. تساں وہ تصویر دوجی بیکھی ہے کوفے تے کربلا دے رستے چ ایک بچی کھلوتی ہے پانی لے وہ دے کول جاگے تے گلاس وہ پانی پینا چاہتی ہے زوارہ نو پھر وہ رون لگ پئی ہے. کسے جا کے پوچھیا بیٹی تینوں کسے ماریا ہو سکے گھر دیاں تو جدا ہو گئی ہیں اسے کہ نہیں سامنے ساڈا گھر ہے اسے کہ روندی کیوں ہے. یہ گل ہے وہ انٹرویو لین والا پوچھتا ہے وہ آندی ہے میں نا گھروں پوچھ کے آئی ہوں امی تے ابو کو میں آندی سا میں امام حسین دے زوارہ نو پانی پلانا چاہتی ہے مینوں میری امی نے پانی دیتا ہے تے نالے گلاس دیتا ہے اتھوں بھی پی گئے نے اتھوں بھی پی گئے نے اتھوں بھی کھاندے نے اتھوں بھی کھاندے نے. میں بڑی دیر دی کھلوتی ہوں کوئی بھی نہیں آیا کوئی پانی لے آ میرا مولا شفیع تیری جتی تو جہان قربان کرا. کہا تمک گئی ہے آج مومنہ دیاں ایڈیاں تیاں پانی لے کے کھلوتیاں نے تو پینا نہیں لگدا. شبیر دی بیٹی شمر دے نال ٹر دی تے رو رو کے فرماندی تھی جدو ود جائے گا آباد رہو بھائی کدوں نہیں جدو ود جائے گا اپنے فوجیاں نو بھی پلا لے اپنے گھوڑیاں نو بھی پلا لے. جدو فوجی تے گھوڑے پانی پی بیٹھے اتھے بی بی کھڑی سی اس ملاؤن نے آکھیا مشکاں دے دانے زمین نال کر دیو. جدو لوگاں نے مشکاں دے دانے زمین نال کیتے ودیا پانی سارا ریت پی گئی تے بی بی پیالہ لے کے خالی واپس ٹری. ایک شامی سپاہی آندا ہے میں کول ہو کے سندا سا اس زیر لب بی بی بول دی ہے کدھر بد دعا تو نہیں دے رہی بد دعا تو بھی ڈردے سن ملاؤن. آندا میں نیڑے ہو کے سنیا تو بی بی آندا بد دعا نہیں سی دے رہی ہولی ہولی پی آندی سی میں پینا تو نہیں سی میرے ویر دے زنجیر دا. جیڑی ویر دا اینا خیال آباد رہو جیڑی ویر دا اینا خیال رکھ دی سی وہ 10 محرم دی دیگر پہ ہوندی سی. جدوں اس ویر نو آکھیا تو اجازت دے تے بابے نو ویکھاں قریب تو میں 2 جملے عرض کرنا 3 مقام نے جڑے تانوں میں یاد کرنا چاہنا. زوار بیٹھے الحمدللہ بابا جی زوار میرے نال ہاں کرنا تے جڑے نہیں جا سکے انہاں واسطے دعا کرنا عزت زہرا دا واسطے بی بی سکینہ دے آخری ساہ دا واسطے. شیعہ نہ موت دیں جدوں تک کربلا نہ ہوگا. جتھے امام حسین دا روزہ مبارک کے قبر اطہر ہے وہ زری مبارک ہے. بولو زوار بولو زری بولو. زری تو انج ہوئی ہے تے حضرت حبیب دی قبر کو گزری اگے مقتل گاہ حسین یہ وہ جگہ جتھے لال بتی بلدی ہے آج جڑیاں مصائب دے ویلے سرخ بتیاں باندھ اے شبیر دی مقتل چ ہر ویلے بلدی اس واسطے سرخ بتیاں بالیاں جاندیاں جتھے امام حسین علیہ السلام کو قتل کرتا رہا. میرے نال ایک اہل سنت وکیل گیا سی جدوں میں گیا پہلی بار دوجی باری میں سمجھدا سا اساں اتھے جا کے رونا پٹنا تے اے بیچارے سانوں چپ کرانا.
उत्थे जाके मैं हैरान हो गया, मैं उन्होंने फड़दा सा, खुदा दी मैंने कसम किबला वो दीवारां ते हथ मारदा सी, पढ़िया लिखिया बंदा सी, ते जमीन ते हथ मार के रोंदा सी। मैं दसा इमरान साहब हौसला करो, की करते हो? मैनू कहन लगे पिछा हट के मैनू दसो सकीना इत्थों वापस गई। मैं क्या यही हो जाएगा जिथे बीबी खलो के आबाद रहो, कभी ना रहो किसी गाँव में ना। एक तीसरा मुकाम है, एक तीसरा मुकाम है, आबाद रहो। वो 1 किलोमीटर दूर है तकरीबन, 2 मैं पढ़े ना। एक मेरे मौला दी कबर, दूसरा मेरे मौला दी मकतल गाह है हुसैन जिथे मारदा रहे। इथों 2 जगह तो बाहर निकली है हजरत अब्बास के रोजे को न जाइए तो सड़क जाती है नहर फुरात ते। नहर फुरात दूर सी, इन्हें लियांदी है खुद जवारां दी सहूलत वास्ते, ताकि जवार इन्ना सफर ना करन जिन्ना सकीना दा माशकी करदा रहे। उथों गुजारी ने उत्थे एक मकामे इमामे ज़माना है। हाँ जी बोलो हुण सवाल। मकामे इमामे ज़माना बाबा जी, उत्थे 2 रकत नमाज इमामे ज़माना की पढ़ी जाती है। हुण मैं वो जुमले 2-4 सिर्फ 5 मिनट पढ़न लगा। सिर्फ हजरत इमामे ज़माना जो आउंदे सन ना जी करबला, ना पहले मकतलगाह च आउंदे सन, ना पहले जरिए मुकद्दस ते आउंदे सन, पहला उत्थे आउंदे सन मकामे इमामे ज़माना ते। हुण हौसले नाल कोई सुनेगा ना, भी हौसला करोगे तो बतूल राजी होगी। जिन्ना बंदा इस मामले च बेहौसला होकर रोवे उन्नी ज़हरा राजी होंदी है ना। हजरत इमामे ज़माना नूं बंदे पुछया मौला उत्थे कतल होए ने तुहाडे जद्दे अमजद ते उत्थे दफन ने, तुसीं ना दफन वाली जगह ते पहले जांदे हो, बाद जांदे हो, ते ना मकतल च पहले जांदे हो, इत्थे पहले क्यों आउंदे हो? खून रो के मेरे 12वें इमाम फरमांदे ने इत्थे जीन तो लथे सा। ये वो जगह जिथे तीर तलवार आने ने आवाज रहो भाई, जीन तो जमीन तो लथे ने तीर मार मार के लोग गाया। वो तो पर अगला जुमला दिल फाड़ देगा। मेरे मौला फरमाते ने इथों लैके उथों तक बंदे मार दे गए। तलवार वाला तलवार मारदा है, नेज़े वाला नेज़ा मारदा है, तीर वाला तीर मारदा है, पत्थर वाला पत्थर मारदा है, लाठी वाला लाठी मारदा है। एक शामी सिपाही मलाउन तो रवायत में पढ़ी है, वो आंदा जदों असीं तीर नेज़ा मारते सन उदों मुहम्मद दा पुत्तर ज़मीन ते डिग पैंदा सी। जदों डिगदा सी मूंह चों कुछ आंदा सी, मैं नेड़े होके सुनिया किधरे शबीर बद दुआवां ते नहीं दे रहा। आंदा मैं नाल कन लाया ते हौली हौली पे आंदा सी या अब्बा आया मैं परदेसी दा वीर। नोहे वास्ते तैयार बैठे, आबाद रहो। मेरे मौला मकतल च पहुंच गए, सदके जावा बड़ी छेती में आ गया, नहीं ज्यादा तो नहीं पढ़ता। मकतल च मकतल च बह के हुण मेरे लो वेखो, इधर तीर सन, पुश्ते मुबारक ते तीर सन, चलो सुनते रहो कोई गल नहीं। गर्दन मुबारक च तीर सन, हल्के मुबारक च तीर, पेशानी मुबारक च तीर। अंदाज 4 चफेरे मेरे मौला दे इंज तीर लगे सन। जो मकतल च आके बैठे ने, ए जख्मी पेशानी दे नाल जिहड़ी जगह बचती सी ओदे ते तलवार दा दस्ता रख के फरमा रहे सन सुब्बुहुन कुद्दूसन अल्हम्दुलिल्लाह सुबहानल्लाह। जदों मेरे मौला फरमाना शुक्रान लिल्लाह, जदों इस हालत च शुक्र कीता ने, हाथ वे गैब जो आवाज आई अखां खोल मैं राजी हां, अखां खोलो मेरे आशिका, अखां खोलो तो ही दा शुक्रिया इस आलम में ज्यादा करना लिया। अखां खोल मलाइका मरहबा कह रहे ने, अखां खोल नबी आफरीन कह रहे ने। हुण जुलूस जुमले वास्ते तुसीं तैयार हो, जिहदे वास्ते मैं सारी रवायत पढ़ी है। जेड़े बड़े मजलूम ने ए आंज हुक्म दे मुताबिक आज अखां खोलियां ते धी इत्थे खलोती सी। इन्हें सुनिया मेरे को धी इत्थे खलोती। मेरे मौला ने फौरन अपनी आबाद दामन उन्हें तीरां ते पाया, धी ना वेखे। तुहानूं पता धी दे आउंदियां नूं लोकी जख्मां ते फुੱਲ रख छड्डदे ने। धी आउंदी होवे ते लोकी अज इत्थे जख्म होए हो, उत्थे लोग इत्थे गोली दा जख्म होए ना, प्यो नूं गोली दा मत्थे विच लोग इत्थे पग बन छड्डदे ने। धी जख्म ना वेखे, इन्ने जख्मां विच इत्थे धी खलोती है, उत्ते कपड़ा पा के ना। ते मेरे मौला फरमांदे
शकीना बेटी इत्थों तक आ गया, इत्थों तक आ गया, इत्थों तक आ गया। अज वेख के बीबी फरमाती है बाबा मेरा उत्थे दिल नहीं लगता, मेरा उन्हें खैमिया मेरा उत्थे दिल नहीं लगता। इमाम हुसैन रो पै निकलना ते रो के फरमाते ने मैं पूरी रात का एक बकायदा हिस्सा तेरे वास्ते मुख्तस किया। मैं आउन लग्या तेन सारा दिन हर लाश आउन तो बाद तेन मिलता रहा। फिर जो मैं बाहर निकल लगा आखिरी बारी तू मैनू मिली, फिर मैं घोड़े तो उतर के बेटी तेनू मिलिया। तेरे मैनू थोड़ी देर हुई है तो तेरा दिल नहीं लगता। इन्हें थोड़ी मुद्दत तो बाद जरा उत्थे दिल नहीं लगता। शाम किवें जाएगी, जिंदान में गुजारा करेगी। फरमाया बाबा तेरे तो बाद कर लांगी, अजे तो तुसी मौजूद हो ना। मैं आई इस वास्ते हाँ एक बारी जिंदगी च आखिरी बारी सीने नाल मेरे मौला फरमाते ने सीना सहकदा सी तेरे वास्ते। आज जुल्म इन्ना हो चुका है कि बेटी मैं उस सीने नाल किवें ला। आबाद रहो जी, मैं सीने नाल किवें लावां। इधरों वेखोगे तो आखिरी जुमला पढ़ना। इधर चेहरा मुबारक सी बीबी पाक दा, सामने चेहरा मुकद्दस सी इमाम हुसैन दा। ते अज वेंदे सन पे प्यो धी सिर्फ तीरां दा फासला। वो भी अलामा अली नकी साहब फरमाते हैं वो बाजू छोटे सन तीर लंबे सन। इस वास्ते बीबी मिल नहीं सी ना सकती। बीबी उत्थे ही खलोते ने अंज करके जो प्यो धी दियां नज़रां मिलियां ना तो बीबी फरमाते ने बाबा फिर नहीं सीने नाल लाना। फरमाया बेटी मैं की दसां अज नहीं। जदों आख्या ना नहीं आज़ादारो बीबी दा रुखे अनवर इस पासे मुड़िया ते आ पासा बाबे अल करके बीबी फरमांदी है बाबा मेरा वीर मुंतज़िर है, मेरी फुफी मैनू उड़ीकदी है पे। चलो तुसा नहीं ना सीने नाल लाना तो मैं टुर जानी हाँ। उंज वेख लो मैं औखी बड़ी आई। किसे सुनिया होंदा तो फिर सी ना जदों बीबी आख्या ना वेख लो मैं औखी बड़ी आई हाँ। शिमर दे तमाचे दा निशान वेख के ज़हरा दे लाल ने सीने दे तीर हाथ पाया। फरमाया इत्थे ही खलो मैं मिलना। तू मेरे वास्ते इन्नी मुश्किलात उठाइयां ने मैं नहीं उठा सकता। अल्लाह अकबर कह के मेरे मौला ने अपने जिस्म चो तीर कढ़े खून दियां छिट्टां प्यो दियां जदों धी दे चोले ते पईयां ने ना 3 कदम पिछे हट के आंदी है मैं नहीं मिलती। मैनू ना मिलवे मेरा मजलूम बाबा, मैं नहीं मिलती वे मेरा परदेसी बाबा। फरमाया नहीं हुण मैं मिलांगा। धीआं बैठियां ने हुण मैं मिलांगा। इधरों वेखना मेरे मौला ने गर्दन चो 3 तीर कढ़े। फरमांदे ने इत्थे ज्यादा ने पिछों दिया। बीबी पिछों दी आके तुसीं चुप कर गए हो। ऐ वेखो ना जी ऐ बीबी नूं ना तीरां दे विचों दी राह बनाए। तीरां दे विचों बीबी ने छोटे छोटे हाथां च करके ना जी इत्थे ते हज़रत इमाम हुसैन दे चेहरा मुबारक नाल अपना चेहरा ला लिया। प्यो धी अज तो चेहरे नाल चेहरा लग्या तो एकदम बीबी दे हाथ पहले इत्थे सन। फिर बीबी ने इंज कुटना इत्थों जो इंज कुटे ने ना तो मेरे मौला फरमाते ने सकीना की गल है। उंगली का इशारा करके बीबी फरमाती है बाबा इन्हें मैनू मार। मेरे मौला शिमर ते नजर करके फरमाते तुर जा मेरा अकबर कोई नहीं, तुर जा मेरा अब्बास कोई नहीं। सकीना है मेरा कातिल, आबाद रहो भाई। सकीना आबाद रहो, सकीना है मेरा कातिल है। बीबी फरमाती है प्यो दा कातिल सिर ते खलोता होए ते धीआं बाबा टुर जांदियां। खुदा दी मैनू कसम है पता नहीं इस खानदान च बाबा जी नमाज दी की अहमियत है। मैनू नहीं पता नमाज दी की अहमियत है। मेरे मौला ने इको लफ्ज़ आया बीबी टुरना शुरू कर दिता। खैमे वाल टुरना जड़ी आंदी सी मैं कित्थे जाना। मेरे मौला फरमाते ने बेटी सकीना तेरा बाबा नमाज पढ़ना जांदा है। हुण धीआं बैठियां ने 2 कदम पीछे हट के ना छोटे छोटे हाथ उठा के बीबी फरमाती है पढ़ वे बाबा जे कोई पढ़न दे नहीं। बीबी 4 कदम ते संज दो मेरे मौला आखे अल्लाह अकबर। आवाज बीबी खलो के कयाम देखे अल्लाह अकबर। रुकू देखे जब मैं तीजी बारी आके अल्लाह अकबर मेरे मौला ने ज़मीन करबला ते सजदा कीता। चौथे कदम ते सीधी जदों मलाउन ने जुल्फाए च हाथ पाया, दूजे हाथ नाल खंजर उठाया। 4 कदम तो दौड़ के प्यो दे गले ते गला रख के बीबी आंदी है पहले मैनू मार। मैनू एदे तो बगैर नींदर नहीं आउंदी। 3 बारी इस मलाउन ने इधरों देखो आ खंजर दा इशारा करके आखे हट जा। 3 बारी बीबी इशारा कीता नहीं वो संज करदा सी बीबी अंज करदी सी। हुण जुमले 10 मुहर्रम नूं भी इंज ही पढ़ना
اج بھی مینوں معاف کرنا، میں کھول نہیں سکتا. یہ دوویں ہاتھ آزاد نہیں سن، مصروف سن. ایک مولا دے سر تے دوجا خنجر تے. جدو بی بی نہیں نہ ہٹی، انہیں دوویں ہاتھ پیو تو آزاد کیتے، دوویں بیٹی تے مصروف کیتے. چوتھے قدم ٹوٹ کے بی بی فرماندی ہے چاچا عباس. آج تک وہ ماردا رہا، بی بی دا منہ بابے آل رہا. جدو بی بی ہاتھ چ پہنچی ہے، ادھروں ویکھو تو مینوں اجازت دے دیو. جدو دھی نے پیو دا سر شمر دے ہاتھ چ بلند بیٹھے، بی بی دا منہ خیمے آل مڑ گیا. آواز آؤندی اماں کوئی وس لگدا ہی تے نا، جڑا مدینے ویریو منگا. آؤ آیا نہ زلجلال تواڈے سامنے. بی بی فرمایا اماں میں جنگل چ یتیم ہو گئی، اماں میں جنگل چ بے وارث. حسین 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 حسین